السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں جناب؟ کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش باش ہو؟ ہسدے پئے ہو، وسدے پئے ہو، تگڑے ہو جناب، تازہ ہو؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ پنجابی وسیب چینل توں جناب پروگرام لے کے بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت وچ حاضر ہے۔ اج دے پروگرام جناب خصوصی پروگرام ہے۔ جتنے کہ احباب میرے نال پیار کردے ہو، سندے ہو، ویکھدے ہو جناب، محبتاں فرمیندے ہو، امید ہے کہ سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تندرست ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو جناب۔ تے سناؤ، کی حال چال نیں؟ طبیعت نیت دے ٹھیک ہے؟ اللہ دے بابرکت نام توں اج دے پروگرام دا آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے، تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا جے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ پنجابی وسیب چینل تے جناب میں ولاگنگ لے کے آؤندا رہیا تے کچھ مصروفیت دی وجہ توں جناب میں ویڈیو اپلوڈ نہ کر سکیا۔ تے اج میں سوچیا کہ جناب آن لائن آ کے سجناں نال، بیلیاں نال، دوستاں نال، متراں نال، پیار کرن والے نال جناب گفتگو کیتی جاوے اور ایہہ محبتاں ونڈیاں جاون، کیونکہ آکھدے نیں نا بھئی محبتاں ونڈن نال ودھدیاں نیں اور دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ تے جناب محبتاں ودھاون واسطے میں پنجابی وسیب چینل دے راہیں دوستاں دے نال گفتگو کرن واسطے تہاڈی خدمت وچ حاضر ہو گیا۔ اللہ دے بابرکت نام توں اج دے کریے پروگرام دا آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے تے ہمیشہ انسان دا بھلا چاہندا جناب۔ اچھا جناب، گل بات ہو رہی ہے کہ اک حمد باری تعالیٰ سنو اور اک حمد باری تعالیٰ سنو، تے اس توں بعد جناب آپاں جیہڑا گفتگو دا سلسلہ جوڑدے ہاں۔ اتنے چر کوئی سجن بیلی متر جیہڑے جاگ رہے نیں، جیہڑے سن رہے نیں، جیہڑے ویکھدے نیں، جیہڑے پیار کردے نیں، اوہ وی تشریف لے کے آ جاندے نیں جناب، انہاں دے نال وی گل بات کردے ہاں اور اج دے ٹاپک اتے گل کردے ہاں، جے اگر سجن ساڈے اکٹھے ہوندے نیں تاں۔ اچھا جناب، خدایا کسے دی وی تینوں نہ بھن اے، نہ پیندا توں پانی، نہ کھاندا توں ان ایں۔ حساباں کتاباں توں دیندا توں ودھ ایں، کدی دیندا لکھ ایں، کدی کردا ککھ ایں۔ تیرے جیہا کوئی نام مٹھا نہیں مولا، توں موجود ہیں پر میں ڈٹھا نہیں مولا۔ میرے سچے مولا جے ملنا میں چاہواں، دس کوئی ٹکانا میں کتھے آواں؟ توں مسجد دے وچ ہیں یا مندر دے وچ ہیں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ہیں، توں صدیق وچ ہیں یا حیدر دے وچ ہیں۔ پہاڑاں تے ڈھونڈاں کہ جنگلاں چ ٹولاں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق ہے، کدی ساویاں تینوں ویکھن دا شوق ہے۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق ہے، کدی ساویاں تینوں ویکھن دا شوق ہے۔ کسے مینوں دسیا جھلا نہ بن توں، کوئی چج دی گل کر، کللا نہ بن توں۔ اوہنوں جا کے تک جیہدی صورت وی ہووے، تے ویکھن دے لئی جیہدی مورت وی ہووے۔ خدا نال کردا ہے الفت چنگی، نہ پاوے اوہ کپڑے نہ پھیرے اوہ کنگھی، نہ پاوے اوہ کپڑے نہ پھیرے اوہ کنگھی۔ جناب امتیاز صاحب تشریف لے کے آئے نیں سعودی عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، آکھدے پئے نیں ماشاءاللہ۔ امتیاز بھائی، بہت مہربانی پروگرام وچ آمد دا، بے حد شکریہ، تسی پروگرام وچ آئے، چنگا لگا۔ اللہ پاک عزتاں عطا فرماوے، سدا سلامت رہو، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو۔ تے جناب، جیویں ہی دوستاں دی تعداد پوری ہوندی، ویسے کسے نوں پتہ تاں نہیں بھئی میں آن لائن وی آنا ہے، روزانہ دی بیس تے انشاءاللہ تعالیٰ میں کوشش کراں گا کہ پنجابی وسیب چینل توں روزانہ جناب آن لائن آ کے سجناں دے نال ایہہ سلسلہ جناب محبت دا جوڑیا جاوے۔ اور جتنے کہ مینوں احباب سندے ہو، ویکھدے ہو، میرے نال محبت کردے ہو۔ امتیاز بھائی، ذرا اپڈیٹ کرنا کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اگر آواز چنگی آ رہی ہووے تے جناب اپڈیٹ کر دینا۔ تے سناؤ، کی حال چال نیں اس پاسے دے؟ کرونے دا کوئی ختم ہویا ویسے معاملہ؟ ختم ویسے ہو گیا ہی ہے۔ سکول وی کھل جان گے۔ تے جناب، کس طریقے اج دا پروگرام لگ رہیا جناب؟ اج دا پروگرام امید ہے تہانوں چنگا لگے گا۔ سجناں دی تعداد بڑی گھٹ ہے، مینوں نظر آ رہی، اور اوہ تعداد گھٹ ہووے تے فیر بولن واسطے وی ایڈا دل کوئی نہیں کردا۔ اچھا خیر، مزید کوئی گفتگو دا سلسلہ آپاں ودھائیندے ہاں جناب۔ کی آکھدے ہو کہ روزانہ دی بیس تے پنجابی وسیب چینل توں ایہہ پروگرام جیہڑا ہے، بندہ ناچیز محمد علی خضر لے کے تہاڈی خدمت وچ حاضر ہووے، جیہڑے جیہڑے دوست نیں، جیہڑے ٹیلنٹ رکھدے نیں دوست، انہاں نوں تہاڈے نال ملایا جاوے، تہاڈے نال گفتگو کرائی جاوے۔ مزید وی میں شعر جیہڑے نیں شامل کرنے نیں۔ تے امتیاز بھائی، بہت مہربانی ہے، تسی سانوں سندے پئے ہو، ویکھدے پئے ہو اور بیرون ملک بیٹھ کے جناب ویکھ رہے نیں سانوں، ساڈے پروگرام دی یعنی کہ بیرون ملک بیٹھ کے نمائندگی کر رہے نیں۔ بڑی مہربانی جناب تہاڈی، تسی چلو اس قابل سمجھیا اور پروگرام وچ آ گئے تے چنگا لگا جناب۔ اچھا، مزید میں دو چار شعر جیہڑے نیں اوہ وی شامل کردا۔ ایہہ پنجابی وسیب چینل ہے اور میں چاہنا کہ پنجابی دے وچ ہی تہاڈے نال گفتگو کیتی جاوے اور پنجابی دے دو چار شعر جناب سماعت کرو، ان شاء اللہ تعالیٰ تہانوں بہت ہی زیادہ لطف دیون گے۔ کیونکہ محرم الحرام دا بابرکت مہینہ چل رہیا تے میں چاہنا کہ امام علی علیہ السلام، انہاں دی شان دے وچ جیہڑا ہے اوہ جناب میں پیش کراں، اور جیہڑے میرے سامعین ہن، جیہڑے مینوں سن رہے نیں، ویکھ رہے نیں، محبتاں کردے نیں، انہاں دی جناب سماعت تے نظر کراں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، آکھدے پئے نیں امتیاز بھائی۔ جناب بہت مہربانی جناب، تسی پروگرام نوں سراہ رہے ہو، پروگرام دی تعریف کر رہے ہو۔ تے جناب بڑی مہربانی، تسی پروگرام وچ آئے تے بڑا ہی چنگا لگا۔ اچھا، ایہنوں ذرا شیئر وی کر دینا تاکہ ہور لوک وی دو چار اکٹھے ہوون، تاکہ اسی جیہڑی گفتگو دا سلسلہ ہے ایہنوں دوبارہ جوڑ سکیے۔ اور میں ایہہ کوشش کر رہیا کہ خیال ٹی وی دے پلیٹ فارم توں اور ایہہ پنجابی وسیب دے پلیٹ فارم توں روزانہ دی بیس تے رات 9 بجے پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہواں، تاکہ ایہہ محبت دا جیہڑا سلسلہ ہے، ایہہ جڑدا رہوے۔ اچھا امتیاز بھائی، ذرا تسی کلے ہو، مینوں اکلوتے بندے ویکھ رہے ہو، تے جناب دس دینا کہ آواز میری کس طریقے دی آ رہی ہے۔ اگر آواز ٹھیک آ رہی ہو تو جناب ضرور اپڈیٹ کرنا کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اور اگر تسی میرے نال آ کے گل بات کرنا چاہندے ہو تو لنک میں دے دینا، اس لنک تے کلک کر کے جناب آ جاؤ، بیٹھ کے گپ شپ کردے ہیں جناب اس پنجابی وسیب چینل دے پلیٹ فارم توں۔ تے مزید کیہڑے لوک مینوں سندے پئے نیں، جناب اپنے ہون دا ثبوت دیو، اک میسج چھڈو تاکہ پتہ چلے کہ کیہڑے کیہڑے لوک جناب میرے نال نیں، کیہڑے کیہڑے لوک میرے نال محبتاں فرما رہے نیں۔ یہودی اکثر جیہڑے آن نا جی یہودی، اوہ حضرت علی پاک تے سوال آ کردے ہوندے ہن۔ علی پاک، ایہہ سوچنا کہ حضرت علی پاک جو علم دے شہر دے دروازے نیں، چلو اسی سوال کردے ہاں تے انہاں دے علم نوں چیک کردے ہاں۔ اک یہودی آیا، اوہنے آ کے سوال کیتا، اوہنے آکھیا، "اے علی المرتضیٰ شیر خدا، توں علم دے شہر دا دروازہ ہے، اگر توں علم دے شہر دا دروازہ ہے تے ایہہ گل دس، اوہ کیہڑی شے ہے جیہڑی خدا وی نہیں ویکھدا؟" آپ نے پھٹ جواب دتا کہ اللہ نوں نیند نہیں آندی، اللہ خواب نہیں ویکھدا۔ دوسرا یہودی آیا، اوہنے سوال کیتا ہے، "اے پاک علی، اگر توں علم دے شہر دا دروازہ ہے، ایہہ گل دس، اوہ کیہڑی شے ہے جیہڑی قرآن وچ کوئی نہیں؟" پاک علی نے فرمایا، "قرآن سچ ہے، قرآن وچ جھوٹ کوئی نہیں۔" تیسرا یہودی اگاں آیا، اوہنے آکھیا کہ علی المرتضیٰ شیر خدا، میرا وی اک سوال ہے، میرے سوال دا وی جواب دیو۔ آپ نے فرمایا، "توں وی دس، تیرا کی سوال ہے؟" تے جناب اوہنے جیہڑا سوال کیتا، اوہنے آکھیا کہ او اے علی المرتضیٰ شیر خدا، ایہہ مینوں گل دسو کہ اوہ کیہڑی شے جیہڑی جنت وچ کوئی نہیں؟ آپ نے فرمایا، جنت وچ موت کوئی نہیں۔ تے مینوں نماز پڑھن دیو۔ اک یہودی ہور آیا، اوہنے داڑھی نوں مہندی موہندی لا کے اوہنے آکھیا، "پاک علی، نماز بعد وچ پڑھنا، پہلے میرے سوال دا جواب دیو۔" جیہڑا اوہنے سوال کیتا تے جیہڑا پاک علی نے جواب دتا، ایہہ میں شعراں چ پیش کر رہیا جناب۔ ناظرین، تہاڈی سماعتاں دی نذر، اور اگر چنگا لگ جاوے تے جناب سبحان اللہ دی داد دے دینا۔ اک یہودی پچھیا، حیدر دی پکڑ دلیز، دسو انڈے دیندی اے ایتھے کیہڑی کیہڑی چیز؟ تے دوجی گل وی دسو مینوں، جے کر تسی ہو سچے، تے کیہڑے کیہڑے جانوراں چوں پیدا ہوندے بچے؟ کیہڑے کیہڑے جانوراں چوں پیدا ہوندے بچے؟ دسیا فیر مولا علی نے، علم دے گڈ کے جھنڈے، او جنہاں دے کن اندر ہوون، او دیندے نی انڈے۔ لے دوجی گل وی سن لے میتھوں، رکھیں یاد اے عقل دے کچے، او جنہاں دے کن باہر ہوون، او دیندے نی بچے۔ لے نکتہ تینوں دس چھڈیا اے، دل وچ مندا جا۔ ہن انڈیاں والے بچیاں والے توں آپے گندا جا۔ ہن انڈیاں والے بچیاں والے توں آپے گندا جا۔ جناب، اوہ یہودی نے آکھیا، اے علی المرتضیٰ شیر خدا، نماز بعد چ ادا کریں، پہلے مینوں کلمہ پڑھاؤ۔ جناب، علی پاک دے بچیاں دی شہادت ہے، ایہہ شہادت دے مہینے نیں اور بڑا بابرکت مہینہ ہے۔ دوستاں، جیہڑے دوست احباب سندے ہو، ویکھدے ہو، پیار کردے ہو، گزارش ہے کہ اس مہینے دے اندر زیادہ توں زیادہ جناب عبادت کرو، زیادہ توں زیادہ صدقہ خیرات کرو۔ اور جناب، آخرکار موت دا نوالا بننا ہے ہر انسان نے، لیکن دو قسم دے انسان نیں جیہڑے کدی مردے نہیں جے۔ اک اوہ انسان جیہڑے لوکاں دے دلاں وچ زندہ رہن، اور اک اوہ انسان جیہڑے کہ اللہ دے راہ دے وچ جیہڑے شہید ہو گئے ہون یا اللہ دے راہ تے کم کردے ہوئے جیہڑے اس دنیا فانی چلے گئے ہون، کدی وی نہیں مرے۔ اچھا جناب، گفتگو دا سلسلہ جوڑیے۔ ایہہ عبادت ہو گئی جناب۔ محمد امتیاز صاحب، کی حال چال جے تہاڈے؟ آواز دے بارے ذرا دسنا کہ آواز کس طریقے دی آ رہی ہے، اپڈیٹ کر دینا۔ پنجابی وسیب چینل نوں ایہہ اعزاز حاصل ہے کہ جناب پنجابی ولاگنگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہے۔ اور خیال ٹی وی توں وی میں آن لائن تھوڑی دیر پہلے آسوں، صرف دسن پاروں کہ اسی کل رات 9 بجے لاؤں ان شاء اللہ تعالیٰ دوبارہ خیال ٹی وی دے پلیٹ فارم توں اسی جناب پروگرام لے کے خدمت تہاڈی حاضر ہو رہے ہاں، جیہدے وچ ملک پاکستان دے عظیم ثنا خوان وی آن گے اور عظیم ثنا خوان وی ہون گے جناب، اوہدے نال تہاڈے نال محبت دے سلسلے جیہڑے نیں اوہ وی جڑدے رہن گے۔ آواز دے بارے اپڈیٹ کر دینا مسٹر عرفان صاحب، بہت مہربانی۔ تسی پروگرام سن رہے ہو، سماعت کر رہے ہو، اللہ پاک عزتاں عطا فرماوے، سدا سلامت رہو، ہمیشہ ہسدے رہو، دسدے رہو تے اسے طریقے دے نال وسدے رہو۔ اللہ پاک تہانوں کدی تہاڈے نزدیک کوئی غم دا سایہ نہ آوے۔ ایہہ پنجابی پروگرام پنجابی وسیب چینل دے پلیٹ فارم توں بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت وچ لے کے حاضر ہاں۔ روزانہ دی بیس تے جناب ہوندا رہے گا، کیونکہ پنجابی وسیب، ساڈی پنجابی اپنی زبان ہے اور ساڈی مادری زبان ہے۔ دنیا دے اتے سب توں وڈی نامی بولی جان والی زبان پنجابی زبان ہے۔ تے اسی پنجابی نوں پروموٹ کرن واسطے میں بندہ ناچیز محمد علی خضر نے چارہ کیتا کہ پنجابی وسیب چینل دے راہیں اسی پنجابی وچ گفتگو کیتی۔ رضا داریاں، ایہہ ساڈے جناب بڑے چہیتے سجن نیں رضا داریاں چینل والے، اور بڑے اچھے انسان نیں تے ڈھیر محبتاں کردے نیں۔ کل انشاءاللہ تعالیٰ ساڈی ملاقات دا وی ہے ٹائم بنیا ہویا بھائی رضا داریاں چینل دے نال، انشاءاللہ تعالیٰ کل ملاقات وی ہونی۔ جی آیاں نوں جناب آکھنے آں جی، پروگرام وچ آمد دا بے حد شکریہ۔ رضا داریاں چینل آلیو، کی حال چال ہے؟ طبیعت، صحت، نیت، مال ڈنگر، امی ابو، بھیناں بھائی، آنڈھی گوانڈھی، سجے کھبے، دائیں بائیں۔ دائیں بائیں تے تسی سمجھ گئے سو، سجے کھبے وی سمجھ گئے سو، سجے کھبے دائیں بائیں سارے ٹھیک نیں۔ امید ہے کہ خیریت نال ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسن۔ ذرا اپڈیٹ کرنا کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ رضا داریاں، اے بھائی احمد رضا صاحب، بہت مہربانی، تسی پروگرام وچ آئے۔ روزانہ دی بیس تے پروگرام رات 9 بجے انشاءاللہ تعالیٰ بندہ ناچیز محمد علی خضر لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جایا کرے گا، پنجابی وسیب چینل توں یا خیال ٹی وی۔ خیال ٹی وی توں وی چند دن میں انشاءاللہ تعالیٰ لائیو پہلے ہوندے رہے ہاں اور اس تے اسی جیہڑا سلسلہ جوڑاں گے۔ اچھا جناب، جیہڑا تہانوں میرے پچھے بیک گراؤنڈ نظر آ رہیا ہے، کیسا لگ رہیا جناب؟ ایہہ ساڈا پنجابی کلچر ہے اور پنجابی کلچر دے وچ جناب اس طریقے دے جیہڑے ماحول نیں نظر آندے رہندے نیں۔ جناب ماہر اسد ماہر صاحب پروگرام وچ آمد دا شکریہ، آکھدے پئے نیں السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ پروگرام وچ آئے، چنگا لگا۔ اللہ کریم عزتاں عطا فرماوے، سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ جناب، کی حال چال ہے؟ طبیعت، صحت، نیت، مال ڈنگر، امی ابو، بھیناں بھائی، امید ہے کہ سارے خیریت نال ہوسن اور خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسن۔ پنجابی وسیب چینل توں میں پہلے ولاگنگ لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہیا تے میں چاہنا کہ ایہہ کچھ مصروفیت دی بنا تے میں ولاگنگ دی جیہڑی ویڈیو ہے اوہ نہ رکھ سکیا۔ ساڈا اک دوسرا چینل ہے رضا داریاں، اس تے ولاگنگ ہو رہی ہے جناب۔ ارج رضا صاحب جیہڑے نیں اوہ ولاگنگ دا انہاں the channel ہے اور بڑے خوبصورت اچھے انسان نیں، ساڈے دوست نیں۔ اچھا، اس گل تے سانوں بڑا مان ہے کہ اوہ ساڈے دوست نیں ایف ایم 105، یعنی کہ ایف ایم 96 دے تے 105 دے پنجابی دے پریزنٹر ہن، 105 دے تے 96 ایف ایم دے۔ تے جناب، چونکہ ہر چیز دا اک دور ہوندا ہے، ہر چیز دا اک دور ہوندا ہے جناب، اوہ دور ذرا اوہ وی چل رہیا خیر، لیکن انہاں نے اپنا چینل چلایا، اس تے بیٹھ کے سوہنی تے سنکھی گفتگو کردے نیں اور سوہنی جناب ولاگنگ لے کے آندے نیں، پنجاب دی ثقافت وکھیندے نیں۔ اچھا دوست، سب دوستوں کو سلام، رضا داریاں آکھدے پئے نیں جناب، تہاڈا سلام انہاں تک پہنچ گیا رضا صاحب۔ اچھا، آواز دے بارے نہیں دسیا تسی بھئی آواز کیویں دی آ رہی ہے۔ میں ذرا کنفیوز ہاں کہ میرے کول ہور نہ کوئی موبائل ہے، نہ کوئی لیپ ٹاپ ہے تے نہ کوئی دوسرا کمپیوٹر ہے جتھوں میں آواز چیک کراں۔ اور مسٹر عرفان نوں میں آکھیا کہ تسی دس دیو کہ آواز کیویں دی آ رہی ہے۔ اگر آواز اچھی نہیں آ رہی تے میں ایویں تہاڈا ٹائم تے اپنا ٹائم نہ برباد کر رہیا ہاں۔ اگر آواز اچھی آ رہی تے جناب آپاں ٹاپک تے اج گل کرنی۔ اج the topic جیہڑا ہے اوہ تہاڈے نال ڈسکس کرنا کہ اسی اج کس ٹاپک تے گل کراں گے۔ تے جناب آواز دے بارے تھوڑا جیہا اپڈیٹ کر دیو، تہاڈی بڑی مہربانی ہے جناب، شکریہ تہاڈا۔ ارج رضا صاحب، میں انتظار کر رہیا کہ تسی آواز دے بارے دسو، پچھو مینوں کچھ کہ آواز ٹھیک آ رہی ہے کہ نہیں ٹھیک آ رہی، کہ چھڈ جاواں کہ۔ وعلیکم السلام آکھدے پئے نیں جناب ماہر اسد صاحب، رضا داریاں چینل نوں ویلکم آکھدے پئے نیں، وعلیکم السلام آکھدے پئے نیں۔ اچھا اسد بھائی، ذرا آواز دے بارے دسنا، مینوں انج لگدا کہ میری آواز تہانوں پہنچ ہی نہیں رہی، کیونکہ اگر پہنچ رہی تے فیر تسی ضرور دسو، لکھ کے بھیجو کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اگر آواز نہیں پہنچ رہی تے جناب اوہدے بارے وی دسو۔ تے سناؤ، میں اک دو چار شعر ہور وی پیش کرنے نیں جناب پنجابی دے، اس توں بعد اک ٹاپک رکھاں گے، ٹاپک تے اسی گل کراں گے۔ میں دوستاں دی تعداد نوں دیکھ رہیا کہ کیونکہ پہلی دفعہ اسی پنجابی وسیب چینل توں آن لائن ہے اور کسے دوست نوں نہیں پتا کہ اسی لائیو آنا ہے اور لائیو بہہ کے گفتگو کرنی، لیکن اج نال امید ہے کہ جی آواز ہے، آواز مطلب صحیح نہیں آواز یا صحیح آواز ہے، کی تسی آکھیا، مینوں نہیں سمجھ آئی۔ اچھی آ رہی ہے آواز، ٹھیک ہے جی۔ باقی تصدیق ہو گئی، آواز اچھی آ رہی ہے تو پھر اچھی آ رہی ہے جناب۔ اچھا جناب، میں تہاڈے نال اج ٹاپک تے گل کرنی ہے کہ اچھے تے سچے تے پکے دوست دی نشانی کی ہوندی ہے جناب۔ ساڈا اج دا ایہہ، چلو ایہہ ٹاپک رکھ لئیے پنجابی وسیب چینل تے۔ اچھے سچے تے پکے دوست دی نشانی کی ہوندی ہے جناب؟ ضرور لکھ کے بھیجنا تاکہ میرے نال نالج which وی، میرے علم وچ وی اضافہ ہووے تے تسی وی جناب اس توں سبق حاصل کر سکو۔ اچھے تے سچے تے پکے دوست دی نشانی کی ہوندی ہے تے اج دا تہانوں بیک گراؤنڈ کس طریقے دا لگ رہیا جناب، ایہدے بارے وی بھیجنا، کیونکہ پنجابی وسیب چینل ہے اور پنجابی ثقافتاں ایہہ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندا ہے۔ تے اج میں سوچیا کہ ولاگنگ تاں نہیں ہے، ہے تاں اسی بیٹھ کے پروگرام کرنا، گپ شپ کرنی، لیکن کچھ پنجابی ثقافت پنجابی وسیب چینل تے جھلکدی رہوے، نظر آندی رہوے کہ پنجابی جناب ثقافت جیہڑی ہے، ایہہ ساڈی اپنی ثقافت ہے۔ جس طریقے کہ سانوں کچھ ثقافتاں دا پتہ نہیں، جیہدے وچ خراس ہوندے ہن یا بیلاں دے اتے، ڈھگیاں دے اتے جیہڑے گاہ گاندے ہن، اوہ سانوں نہیں پتہ اوہدے بارے۔ اسے طریقے ہو سکدا ہے کہ ساڈی آون والی نسل نوں انہاں ثقافتاں دا وی نہ پتہ ہووے اور اوہ ماڈرن دور وچ پیدا ہووے۔ اس واسطے جناب اسی ایہہ چارہ کر رہے ہاں، ساڈی آون والی نسل اس توں متعارف ہو سکے۔ پنجابی وسیب چینل تے ولاگنگ کافی دور دور علاقیاں دی جناب میں لیا کے رکھنا ہونا۔ تے مینوں کچھ دناں توں تھوڑی جہی مصروفیت وی ہے، تھوڑی جہی طبیعت وی حالین ہے، اس وجہ توں میں ولاگنگ وی نہیں کر سکیا اور خیال ٹی وی تے میں کوئی ویڈیو وی اپلوڈ اتنی زیادہ نہیں کر پا رہیا۔ اج تے خیر نہیں ہوئی، لیکن ٹارگٹ پورا کرن واسطے میں 5 اک منٹ کہ 9 منٹ اوتھے وی، 5-6 منٹ اوتھے وی میں آن لائن بیٹھ کے گفتگو کردا رہیا۔ باقاعدہ طور تے پنجابی پروگرام پنجابی وسیب چینل دے راہیں روزانہ دی بیس تے انشاءاللہ تعالیٰ بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت وچ لے کے حاضر ہوندا رہے گا۔ اور جے اگر موت نے مہلت دتی جناب۔ پھل بھیجے نے جناب مہر اسد نعیم صاحب۔ مہر صاحب، بہت مہربانی ہے، تسی تاں خود ہی پھل گلاب دے ہو ساڈے واسطے۔ کہ شبنم خبرے کی کہہ گئی ہے، سارے پھل انگارے ہو گئے۔ شبنم خبرے کی کہہ گئی ہے، سارے پھل انگارے ہو گئے۔ طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ اوئے کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ جناب، شبنم خبرے کی کہہ گئی ہے، سارے پھل انگارے ہو گئے۔ تے جناب، بہت مہربانی ہے، تسی خود ہی پھل گلاب دے ہو۔ اور خوشبو کو گلستان سے نکالا نہیں جاتا، نفرت سے محبت کو خریدا نہیں جاتا، اور جب تک نہ ہو اذاں کوئی مسجد نہیں کھلتی، جب تک نہ ہو سویرا اندھیرا نہیں جاتا۔ یہ سوچ کے بیٹھے رہو سرکار کے در پر کہ جنت کو کہیں اور سے رستہ نہیں جاتا، کہ جنت کو کہیں اور سے رستہ نہیں جاتا۔ اور سرکار کے لنگر کی تاثیر ہے ناصر کہ غیروں کا میرے منہ میں نوالہ نہیں جاتا۔ اور قطرہ ہو سمندر کا تو آتا ہے سمجھ میں، قطرے میں سمندر ہو تو تولا نہیں جاتا۔ جناب، ساڈا اج the topic ہے، سچے تے اچھے تے پکے دوست دی نشانی کی ہوندی ہے؟ جناب، ضرور لکھ کے بھیجنا تاکہ میرے نالج which وی اضافہ ہووے۔ سچے پکے تے سوہنے تے سنکھے۔ سرفراز ارکم، السلام علیکم پیارا ویر محمد علی خضر صاحب۔ رائے صاحب، بہت مہربانی، تسی پروگرام وچ آئے، پروگرام نوں جوائن کیتا۔ اج میں پہلی دفعہ ہی پنجابی وسیب چینل توں جناب ایہہ پروگرام کر رہیا ہاں، کیونکہ کافی دناں توں بعد، پہلے اسی خیال ٹی وی توں آن لائن آندے رہے ہاں، تے میں سوچیا کہ پنجابی وسیب چینل توں اسی آن لائن آ کے اپنی پنجابی دے وچ سوہنی تے سنکھی جیہڑی گفتگو ہے، اوہ اسی اک دوسرے دے نال ونڈیے۔ ساڈا اج the topic ہے، سچے تے سچے تے سوہنے دوست دی نشانی کی ہے؟ ایہہ جناب تسی لکھ کے بھیجنا ہے، ٹاپک تے گل کرنی ہے۔ ایہہ سرفراز ارکم جناب بڑے میرے بچپن دے دوست نے، بڑے اچھے انسان نے اور اچھے شاعر نے اور اچھے انسان نے۔ ڈولفن پولیس دے وچ جاب کر رہے نے، فیصل آباد دی سرزمین تے انہاں دی ڈیوٹی ہے، اوتھے جناب جاب کردے نے اور بڑے اچھے انسان نے۔ اس توں جیہڑی وڈی گل ہے، اوہ ایہہ کہ جناب ساڈے دوست نے۔ جناب بڑی مہربانی، تسی پروگرام وچ آئے، پروگرام نوں چنگا کیتا۔ اللہ کریم عزتاں عطا فرماوے، مزید ترقیاں بلندیاں عطا فرماوے اور دن دگنی تے رات چگنی ترقی دیوے مالک کریم۔ ایہہ میری دعا ہے جناب، تہاڈے نال جاوے گی انشاءاللہ تعالیٰ۔ ایہہ دعاواں لگن گیاں تہانوں تے تسی مزید ترقی کرو گے۔ تے جناب، اج دا پروگرام کیویں دا لگ رہیا، ایہہ وی لکھ کے بھیجنا۔ اور دوسرے نمبر تے جناب، ضرور ٹاپک تے گل کرنی کہ سچے تے پکے سجن دی نشانی کی ہے اور اوہدے وچ کی اوصاف ہوندے نے، اوہدے وچ کی وصف ہوندے نے، اوہدے وچ جناب کیہڑیاں اوہ گلاں ہوندیاں نے جیہڑیاں معلوم کریندیاں نے کہ ایہہ سجن، ایہہ بیلی، ایہہ پکا تے ٹھکا بیلی ہے۔ جناب، ایہہ لکھ کے بھیجنا۔ پنجابی وسیب چینل نوں ایہہ اعزاز حاصل ہے کہ ایہہ ولاگنگ دا اور اس تے پنجابی گفتگو ہوندی ہے۔ مینوں اک گل یاد آ رہی ہے، تہاڈیاں محبتاں نے جناب، سرفراز صاحب دا اک مینوں شعر وی یاد آ رہیا جناب، سرفراز ارکم صاحب دا، اوہ شعر وی میں جناب پیش کردا۔ تے اس توں علاوہ اک مہر نوشہر ہویا، مہر نوشہر ہے۔ مہر نوشہر دا اک مینوں شعر یاد آ رہیا، اوہ وی میں جناب تہاڈی سماعتاں دی نذر کرنا۔ سرفراز ارقم صاحب جیہڑے کہ ساڈے نال ایس ٹائم آن لائن سانوں ویکھ رہے نیں، سن رہے نیں، پروگرام تہاڈے سارے چنگے ہوندے نیں، آکھدے پئے نیں سرفراز ارقم صاحب جی۔ بہت مہربانی، تسی پروگرام دی تعریف کر رہے ہو، اللہ پاک عزت عطا فرماوے، سلامت رہو۔ تے جناب میں شعر اک دو، بھائی سرفراز دا اک شعر جیہڑا ہے اوہ میں پیش کردا پیاں۔ ایہہ آکھدے نیں کہ بازاں نوں سندیسے دینا کہ چڑیاں دا وی اللہ ہوندا ہے۔ بازاں نوں سندیسے دینا کہ چڑیاں دا وی اللہ ہوندا ہے، اور جھوٹ جیڈا وی وڈا ہووے، سچ دا بھاری پلہ ہوندا ہے۔ اور چکڑ بھرے دل دے نال کدی نہ یار مسیتے جاویں، ستھرے دل نال ستا رہیا کر، بیڈ we فیر مصلیٰ ہوندا ہے۔ ستھرے دل نال ستا رہیا کر، بیڈ we فیر مصلیٰ ہوندا ہے۔ ایہہ پورا کلام تے میں پیش نہ کر سکیا۔ ایہہ سرفراز ارقم صاحب ایہدے بانی نیں، ایہدے خالق نیں جناب۔ ایہہ اوہناں دا کلام ہے، جیہڑے سانوں سن وی رہے نیں، سانوں ویکھ رہے نیں اور ساڈے نال محبتاں فرما رہے نیں۔ ڈولفن پولیس دے نال جنہاں دا تعلق ہے، اوتھے ڈیوٹی کر رہے نیں اور بڑے اچھے انسان نیں۔ اسد بھائی کتھے چلے گئے ہو؟ اور ایم عرفان صاحب، مسٹر عرفان صاحب، تسی کتھے چلے گئے ہو؟ اور باقی جیہڑے احباب سن رہے آ، عزاداریاں، تسی جناب کتھے تشریف لے گئے؟ جلدی نال واپس آؤ، ہٹو، تاکہ اسی ٹاپک تے گل کر سکیے۔ مہر نوشہر دا جیہڑا مینوں شعر یاد آ رہیا ہے، اوہ وی تہاڈی سماعت دی نذر کردا چلاں۔ مہر نوشہر آکھدے نیں کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی۔ کتی رل کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگ وڈھایاں بوہڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال۔ ایہہ جناب محبت جناب دی میرے شعر شامل کیتے تساں۔ جناب تہاڈے جیہڑے شعر نیں، ایہہ میں اکثر دوستاں دے کول جدوں بہنا، ایہہ تہاڈے شعراں دی گل ہوندی رہندی۔ جناب تہاڈے سوہنے تے سنکھے شعر نیں، اور ایہہ تہاڈا دے وچ میں سمجھنا کہ کوئی کمال نہیں، ایہہ تہاڈے تے مالک دی عطا ہوندی ہے۔ جتنے کہ وی شاعر نیں، ایہہ جناب شعر جوڑنا تے ایہہ جناب ایہہ خود کولوں نہیں ہوندا جے کم، ایہہ مالک دی طرفوں عطا ہوندی، جملے اللہ کریم بھیجدا ہے تے فیر تسی اوہ اکٹھے کردے ہو۔ اور میں سمجھنا کہ جناب جیہڑا اک شاعر ہے، ایہہ اگر میں انج آکھاں کہ اک صوفی وی ہوندا ہے، جناب بالکل غلط نہیں ہونا۔ سرفراز بھائی، بہت مہربانی ہے، تسی ساڈے پروگرام نوں ٹائم دے رہے ہو اور اپنے قیمتی ٹائم چوں ٹائم دے رہے ہو، کیونکہ ہو سکدا ہے کہ تہاڈا ڈیوٹی the time ہووے اور ڈولفن پولیس دی ڈیوٹی کس طریقے دی ہوندی ہے، جناب تسی سارے سمجھدے ہو۔ اک ہیوی بائیک ہوندی، یعنی کہ ہیوی اک موٹر سائیکل وڈی ساری ہوندی، اوہدے اُتے جناب ایہناں نے اپنا گشت کرنا ہوندا ہے اور جیہڑی عوام ہے، جیہڑے لوک نیں، اوہناں دا تحفظ دا ایہہ جناب تحفظ نوں یقینی بنیندے نیں۔ اس ساڈے پروگرام وچ شامل ہو، بڑی مہربانی۔ تم تکلف کو بھی اخلاق سمجھتے ہو خضر بھائی، دوست ہوتا نہیں ہر ہاتھ ملانے والا۔ بھائی، بہت اچھی گل کردے پئے ہو تسی۔ جیہڑا دوست ہوندا ہے، ہر ہتھ ملاون والا بالکل نہیں ہوندا۔ تے جناب، دوستی اُتے گل ہو رہی کہ سچے تے پکے تے کھرے دوست دی نشانی کی ہے؟ جناب، لکھ کے بھیج دینا تاکہ میرے نالج which وی اضافہ ہووے اور جیہڑے باقی دوست سندے پئے نیں، اوہناں دا وی جناب، اوہناں دے نالج which وی اضافہ ہووے۔ ہر ہتھ ملاون والا، بالکل تسی صحیح آکھدے پئے ہو جی، بالکل ڈیوٹی تے ہاں جناب۔ جناب سرفراز بھائی، تسی ڈیوٹی تے ہو، اللہ کریم تہاڈیاں جیہڑی ایہہ دن دگنی رات چگنی، تسی پوری ایمانداری نال اپنا کم کر رہے ہو۔ ڈولفن پولیس دے نال میرا اس طریقے دے نال وی واہ ہے کہ بھائی سرفراز میرے دوست نیں اور میرا اکثر گاہے بگاہے ایہناں دے نال میل ملاپ ہوندا رہندا ہے۔ اور ڈولفن پولیس دے جتنے وی جناب نوجوان نیں، سارے با اخلاق نیں اور ویلے سر کم آون والی پولیس ہے جناب۔ اللہ پاک ایہناں نوں ترقی دے۔ ہن میں تہاڈے پروگرام چھڈن لگا جی۔ بالکل ٹھیک ہے جناب، تسی اپنی ڈیوٹی کرو، میرے پروگرام کوئی ضروری نہیں جی، تہاڈی ڈیوٹی ضروری ہے اور تسی اپنی ڈیوٹی کرو تے انشاءاللہ تعالیٰ کدی کدی آ کے دعا سلام اس طریقے کردے رہیا کرو تاکہ محبتاں جیہڑیاں ہوندیاں نیں ونڈن نال ودھدیاں نیں اور دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ جناب ضرور محبتاں ونڈدے رہنا۔ بڑی مہربانی، تسی پروگرام وچ آئے سرفراز بھائی، اور بہت نوازش۔ اچھا جناب اسد بھائی، ہر ہاتھ ملانے والا دوست نہیں ہوتا۔ تسی بالکل ٹھیک فرما رہے ہو، ہر ہتھ ملاون والا دوست نہیں ہوندا۔ تے جیہڑے دوست ہوندے نیں، اوہ آکھدے نیں نا کہ جیہڑے دوست ہوندے نیں، ایہہ جناب ہوندے نیں، حضرت پاک علی نے فرمایا، رشتے دار سونے دی مانند ہوندے نیں، تے جیہڑے دوست ہوندے نیں، ایہہ ہیرے دی مانند ہوندے نیں۔ اور سونے نوں اگر توڑ پھوڑ کر لئی جاوے تے گرم کر کے دوبارہ جوڑیا جا سکدا اے، لیکن جیہڑے دوست ہوندے نیں، اگر ایہہ ٹٹ جاون تے ایہناں نوں جناب دوبارہ نہیں جوڑیا جا سکدا۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے او، اور ہر ہتھ ملاون والا دوست وی نہیں ہوندا۔ سرفراز ارقم میرے خیال چلے گئے نیں۔ بہت مہربانی سرفراز بھائی، تسی پروگرام وچ آئے، چنگا لگا، اللہ عزت عطا فرماوے۔ جتنے کہ احباب سندے پئے او، مسٹر عرفان صاحب، تسی کتھے چلے گئے او جناب؟ میسج کر کے اپنے ہون دا ثبوت ضرور دیویا جے کہ تسی ہو یا چلے گئے او۔ جے چلے گئے او تے کتھے چلے گئے او؟ تہانوں اسی جان بالکل نہیں دینا۔ تے تسی جناب پروگرام وچ شامل آؤ تے تسی پروگرام وچ میسج کرو گے تے پتہ چلے گا کہ تسی سانوں سن رہے او تے ویکھ رہے او۔ انشاءاللہ تعالیٰ جیہڑا کارواں بنیا اے پنجابی وسیب چینل دے راہیں، چند ہی دناں توں بعد تسی ویکھو گے اک بڑا وڈا کارواں بنے گا اور ایہہ جناب جیہڑے سلسلے محبتاں دے نیں، ایہہ چلنے شروع ہو جان گے اور آہستہ آہستہ تسی پنجابی وسیب چینل دے راہیں ویکھو گے اک تعداد ہووے گی۔ ہن میں تہاڈا پروگرام، جی بالکل ٹھیک اے۔ اچھا، اس جناب اک تعداد ہووے گی پنجابی وسیب چینل تے، جیہڑے سانوں پنجابی ساڈی نوں سمجھدے نیں، پنجابی ماں بولی نال جیہڑے پیار کردے نیں، انشاءاللہ تعالیٰ اوہناں دا اک کارواں بنے گا پنجابی وسیب چینل تے۔ میں بار بار اس واسطے دس رہیا کہ روزانہ پاکستانی ٹائم دے مطابق رات 9 بجے پنجابی وسیب چینل دے پلیٹ فارم دے راہیں بندہ ناچیز محمد علی خضر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا اے۔ تے جناب ضرور پروگرام نوں تسی ویکھنا اے، سننا اے۔ تے جناب ٹاپک اتے جیہڑے اسی گل کریے، ٹاپک اتے وی گل کرنی اے۔ اج دا ساڈا ٹاپک اے کہ سچے تے کھرے تے سچے پکے بیلی دی نشانی کی اے؟ ایہہ جناب تسی اس تے گل بات کیوں نہیں کردے پئے؟ ایہنوں میں نہیں سمجھدا کہ تسی کیوں نہیں کردے پئے۔ کی تہاڈا سچا تے پکا تے کھرا بیلی کوئی نہیں اے؟ اگر ہے تاں اوہدی نشانی کی اے جناب، ایہہ تے دسنا اے۔ اس توں لمی چوڑی کوئی گل بات وی نہیں دسنی۔ ایہہ پکے تے کھرے تے سچے دوست دی نشانی کی اے؟ ایہہ جناب ساڈا اج the topic اے۔ اس تے ضرور گل بات کرو تاکہ پروگرام دا جیہڑا انٹرسٹ اے، انٹرسٹ سدے نیں نا، مزہ، ایہہ جناب بنیا رہوے۔ اچھا خیر، پکے تے سچے دوست دی نشانی کی اے؟ اور دوستاں دے حوالے دے نال مینوں اک گل وی یاد آ رہی اے، کی خیال اے، اج وی دوست سچے کھرے لبھ جاندے نیں کہ نہیں لبھدے؟ اگر اج لبھ جاندے نیں تاں کتھے نیں جناب، کس طریقے لبھن گے؟ اس نوں تسی پروگرام دے ٹاپک the حصہ ہی بنا سمجھ لوو۔ اسد بھائی کتھے چلے گئے او جناب؟ تسی ٹاپک تے گل کرن دی کوشش کرو۔ ہر ہاتھ ملانے والا دوست نہیں ہوتا۔ جناب تسی ٹھیک آکھ رہے او، بالکل دوست نہیں ہوندا ہر ہتھ ملاون والا۔ تم تکلف کو بھی اخلاق سمجھتے ہو خضر بھائی، دوست ہوتا نہیں ہر ہاتھ ملانے والا۔ جی بہت اچھا شعر تسی انتخاب کر کے بھیجیا۔ اچھا جناب، ٹاپک اتے گل کرو۔ جے تسی زیادہ بور ہو رہے او تاں جناب لکھ کے بھیج دیو، پروگرام چھڈ دئیے، تاں کیونکہ تہاڈے بل بوتے تے پروگرام چلے گا۔ تسی لوگ اگر مینوں سماعت کرو گے، سنو گے، تے میں ایہہ پروگرام نوں مزید جاری رکھاں گا۔ اگر تسی ہی نہیں سنو گے تے فیر پروگرام نوں جاری نہیں رکھیا جا سکدا۔ ایہہ پنجابی وسیب چینل تے انشاءاللہ تعالیٰ تہانوں فنکار لوگ وی سنن نوں ملن گے، شاعر ملن گے، نعت خوان ملن گے، گائیکار ملن گے، سارے جناب جیہڑے پنجابی ماحول ہوندے نیں، اوہ جناب تہانوں پنجابی وسیب چینل توں ویکھن نوں تے سنن نوں ضرور ملن گے۔ اچھا خیر، سچے تے کھرے دوست دی کی نشانی اے جناب؟ لکھ کے بھیجو تاکہ مینوں وی پتہ چلے، میری نالج which وی اضافہ ہووے۔ تے مسٹر عرفان صاحب، تسی کتھے چلے گئے او جناب؟ تسی وی اپنے ہون دا ثبوت دیو۔ جے چھڈ گئے او پروگرام تے چلو کم از کم، سرفراز ارقم بھائی نے پروگرام چھڈیا اے تے اوہناں نے آکھیا ہن میں تہاڈا پروگرام چھڈن لگا۔ اوہناں نے جناب ایہہ ضرور آکھیا اے۔ تسی وی جناب اگر پروگرام چھڈن لگے او، لکھ کے بھیج دیندے کہ میں تہاڈا پروگرام چھڈن لگیا تے مینوں پتہ چل جاندا۔ تے 30 منٹ دا پروگرام اج دا کرنا سی، انشاءاللہ تعالیٰ کل رات لاؤں ایہہ پروگرام 1 گھنٹے دا پروگرام ہوئے گا اور دوستاں دے نال گلاں باتاں دا جیہڑا سلسلہ اے اس طریقے جڑیا رہے گا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی جی ہمیشہ۔ ہمارے ساتھ دیتا ہے، ہمیشہ ہمارا ساتھ دیتا ہے، چاہے جیسے بھی وقت ہو۔ اچھا جی، ٹاپک تے گل کر رہے نیں مسٹر عرفان صاحب۔ ٹاپک تے اوہناں نے گل کیتی بھئی جیہڑے نیں اچھے دوست ہوندے نیں، جیہڑے اپنے ہوندے نیں، جیہڑے پکے سجن ہوندے نیں، اوہناں دی نشانی ایہہ ہوندی کہ ہمیشہ ساتھ دیندے نیں اور ویلا جیہو جیہا وی ہووے۔ بالکل جی، تسی اپنے علم دے مطابق ٹھیک لکھ کے بھیجیا کہ جیہڑے سچے دوست ہوندے نیں، پکے سجن ہوندے نیں، بیلی ہوندے نیں، پیار کرن والے ہوندے نیں، اوہ جناب ہر موقع تے، ہر حوالے دے نال، ہر مصیبت دے وچ جناب ساتھ دیندے نیں۔ ایہہ اچھے دوست دی نشانی تہاڈے نزدیک۔ تے تہاڈے دوسرے دوستاں دے نزدیک کی سچے دوست دی نشانی اے جناب؟ تسی وی لکھ کے بھیجنا۔ اور محمد علی خضر دے نزدیک پکے دوست دی کیہڑی نشانی اے؟ ایہہ جناب میں وی تہاڈی سماعت نظر کراں گا پروگرام دے اینڈ which. تے مزید پروگرام نوں کریے یا پروگرام نوں وائنڈ کریے، تسی ایہہ وی لکھ کے بھیج دیو۔ تے پروگرام نوں وائنڈ کرنا چاہیدا یا مزید چلن دینا چاہیدا۔ روزانہ پاکستانی ٹائم دے مطابق پنجابی وسیب چینل دے راہیں بندہ میزبان محمد علی خضر تہاڈا پروگرام پنجابی وسیب، پنجابی پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہے گا۔ پنجابی ٹائم پروگرام دا نام ہوئے گا انشاءاللہ تعالیٰ، اور پنجابی ٹائم پروگرام دے نال بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہے گا، کیونکہ ایہدے وچ بالکل مسٹیک دی گنجائش نہیں ہوندی۔ ایہہ ہو رہیا ہوندا لائیو پروگرام۔ ایہہ لائیو پروگرام جیہڑے ہوندے نیں، ایہدے وچ بالکل گنجائش نہیں ہوندی کہ ایہدے وچ کوئی غلط ملط گل وی اسی کر لئیے۔ بہرحال، ہم پروگرام میں، نہیں نہیں، ہم ابھی ہیں پروگرام میں۔ جی، بہت مہربانی، تسی پروگرام وچ ہو اجے تیکر، اور ایہہ تہاڈیاں محبتاں نیں، تہاڈی محبتاں دا بے پناہ شکریہ۔ اللہ کریم تہانوں عزت عطا فرماوے، سدا سلامت رہو، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو، تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے، اور جو وی تہاڈی دلی مراد ہے، دلی خواہش ہے، اللہ کریم پوری فرماوے۔ اچھا، تے کی کہہ رہے اس دوست دے حوالے دے نال؟ اوہدے وچ کی اوصاف ہوندے نیں، ہر حالت وچ دوست ساتھ دیندا ہے۔ جناب، سچے دوست دا مل جانا، ایہہ تہاڈے نصیب نیں، اور اوہنوں سنبھال کے رکھنا، ایہہ تہاڈا ہنر ہے۔ ایہہ جناب سیانیاں دا قول ہے۔ سچے دوست دا مل جانا، ایہہ تہاڈا نصیب ہے، اور اس نوں سنبھال کے رکھنا، ایہہ تہاڈا ہنر ہے۔ اگر سچے تے پکے دوست مل جان، سچے تے پکے دوست ڈھونڈنے نہیں پیندے۔ اگر تسی خود سچے ہو جاؤ گے، پکے ہو جاؤ گے، سچے وفادار ہو جاؤ گے، تو تہانوں فیر سچے دوست ہی ملنا شروع ہو جان گے۔ ایہہ بالکل پکی تے ٹھکی گل ہے۔ تسی خود اگر اچھے ہو جاندے ہو تے فیر دنیا دے اُتے تہانوں جتنے وی لوگ ملن گے، اچھے ہی ملن گے۔ لیکن پتہ نہیں ایہہ جیہڑا میں قول پڑھیا ہے، کس مفکر دا، کس ادیب دا، کس شخصیت دا ہے، جیہڑے کہ فرما رہے نیں، انہاں نے فرمایا کہ جناب، چنگے سجن دا ملنا اک نعمت ہے اور ایہنوں سنبھال کے رکھنا اوہ تہاڈا ہنر ہے۔ تے جناب، جنہاں دے سجن نہیں ہوندے، جنہاں دے پیار کرن والے نہیں ہوندے، انہاں کولوں کدی پچھ کے ویکھیو جے کہ اوہ جناب تنہائی وچ فیر گلاں کردے نیں اور اک حسرت انہاں دے اندر ڈھاہی مار کے ہمیشہ واسطے روندی رہندی ہے کہ کاش ساڈا کوئی اس طریقے دا سجن ہوندا جیہدے تیکر اسی اپنے دل دی گل پہنچا لیندے۔ اوہ اک تسی بڑا مشہور و معروف شعر وی ہے کہ کینوں حال سناواں دل دا، کوئی محرم راز نہیں ملدا۔ جناب، جیہڑے سچے تے پکے دوست ہوندے نیں، اوہ محرم راز وی ہوندے نیں، اور جدوں انہاں تیکر تسی اپنی گل بات پہنچا لیندے ہو، تے تسی اپنے آپ نوں ہلکا محسوس کردے ہو۔ اور مینوں امید ہے کہ جناب تسی خود ہی سچے بنو گے اور سچے دوست جیہڑے تہانوں اوہ خود بخود میسر آ جان گے۔ اسے دعا دے نال اج دے پروگرام وچوں میں لے رہیا اجازت۔ کل رات 9 بجے انشاءاللہ تعالیٰ پنجابی وسیب چینل دے پلیٹ فارم توں بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت وچ حاضر ہو جاوے گا۔ اور ناظرین، اک گل دا خصوصی خیال رکھنا ہے کہ کل سارے دوستاں نے تشریف لے کے آنا ہے اور ٹاپک تسی خود ہی چوز کرنا ہے کہ کس ٹاپک تے کل اسی گفتگو کراں گے اور کس ٹاپک تے اسی گل بات کراں گے۔ تے خیال ٹی وی تہاڈا اپنا چینل ہے، میرا دوسرا چینل ہے خیال ٹی وی، جیہڑا کہ مونیٹائز ہون دے بالکل نزدیک ترین ہے۔ اور دوستاں نوں گزارش ہے کہ اوہدے نال اوہنوں سپورٹ کرو، اوہدیاں ویڈیو جیہڑیاں انہاں نوں واچ کرو۔ تھوڑی جیہی واچ ٹائم دی سانوں ضرورت ہے اور اوہنوں تسی، تہاڈی تعاون دے نال، تہاڈی سپورٹ دے نال انشاءاللہ تعالیٰ بعید نہیں کہ اگلے چند دناں دے اندر اندر خیال ٹی وی اپنے منزل مقصود تے پہنچ جاوے اور پنجابی وسیب چینل توں اسی روزانہ رات 9 بجے پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندے رہواں گے۔ کل تیکر اجازت فیر لے لئیے۔ کل تیکر دیو اجازت، ملدے آں کل رات 9 بجے۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اُتے بندیا، رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی، جتھے رہوو راضی رہوو، اپنے دے نال رہوو، خوشیاں ونڈدے رہوو، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ تہاڈا تے میرا اللہ بیلی، پاکستان ہمیشہ کے لیے زندہ باد تے میرے سجن پائندہ باد۔